اور امی جان آٹا گنھدی پئی ہیگی تے نال شاہین دھنے والی مرچاں کٹدی پئی ہیگی۔ میں اگ کچھ بلدی پئی، اتے گانڈے جیہے سٹ لینی آں تے آٹا گنھ لینی آں، تہانوں روٹیاں پکا دینی آں۔ ساریاں نوں بھکھ لگی کھڑی، شاہین وی مکئی حلوائی ہے تے اوہنوں بھکھ لگی۔ ہاں جی۔ تے جنے وی بھین بھائی ہن نا، میری اک منت ہے، شان فیملی ولاگ دے تے سبسکرائب صرف 200 رہ گیا۔ ہاں جی، شان فیملی ولاگ ساڈے چینل دا نام ہیگا، صرف 250 سبسکرائب رہندا ہیگا۔ جلدی جلدی بھیناں بھائی۔ منت کردی پئی آں، جلدی اسی وی کامیاب ہو جاساں، بھیناں بھائیاں دی سپورٹ نال ساڈے سبسکرائب ودھ جاسن۔ ہاں جی۔ چلو فیر رل تے چلدے آں گے۔ ہاں، رل کے تہاڈا انتظار ہے۔ بنھ لیندے نے کپڑے کپڑے، چلیے۔ ہاں جی۔ تیار ہو کھلوتے آں، مما حسین ہوری تیار ہو گئے نے، اسی جیہڑے تیار ہو۔ ہاں جی۔ او تے آپ دوویں بھرا جیہڑے نا گڈی چڑھے کھلوتے نے۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے تے اج دا ولاگ کردے آں گے شروع۔ اور گھر جاون دی اساں تیاری کر لئی ہیگی، امی جان ہوری تیار ہوئیاں کھڑیاں گے تے محمد عثمان چوچا بنھ رہیا ہیگا ایتھے۔ پکا کر تے بنھیں ایتھے نال سکوٹر دے بنھ دے، جن ہتھی پھڑی لئی جاویں۔ اور مامی نعید ہوری تیار ہوئیاں کھڑیاں گے، او وی جن دے شادی تے جا رہیاں ہن گیاں۔ چلو فیر رل تے چلدے آں گے۔ ہاں، رل کے تہاڈا انتظار ہے۔ بنھ لیندے نے کپڑے کپڑے، چلیے۔ ہاں جی۔ تیار ہو کھلوتے آں، مما حسین ہوری تیار ہو گئے نے، اسی جیہڑے تیار ہو۔ ہاں جی۔ او تے آپ دوویں بھرا جیہڑے نا گڈی چڑھے کھلوتے نے۔ ہاں جی۔ چلیے۔ چلو ٹھیک ہے، اساں شادی تے نہیں جانا ہیگا، ماموں جان ہوراں ہی جانا ہیگا۔ اسی چلو اتھے فیر اگاں پراں وگ جاساں۔ تسی تاں فل تیاری شادی دی کیتی کھڑے نے، اسی گھر دے جاون دی تیاری کیتی کھڑے۔ چلو، اتاں تے رلے جاندے۔ ہاں، اتاں تے رلے جاساں، اسی اتھے ہو جاساں تے تسی عثمان علی ہے، او پتہ نہیں ہن ماموں جاوے سی شادی تے اوندے نال اونوں بوا دینے آں۔ تے شاہین تے ہاں جی، چلو ٹھیک ہے، سوکھے سوکھے بہہ جاساں، ہاں جی۔ چڑھ جانے آں، کیونکہ موٹر سائیکلاں تے جانا ہے، رل کے جیہڑا ہاں جی۔ جیہڑا چڑھ چلنے آں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے اسی خیری سلامتی گھر پہنچ آئے سے تے اور شاہین ایتھے لیبر دے نال مکی بیج رہی ہیگی۔ میں مکی بیجاں سو، لیکن میں نہیں بیجی کیونکہ مینوں بخار ہو گیا، تاں دی وجہ توں میں مکی نہیں بیجی ہیگی۔ شاہین بیجن چلی گیا تے اور محمد عثمان وی بخار ہو گیا، او اسی نہیں بیجی ہیگی۔ باقی شاہین ایتھے بیجدی پئی ہیگی، چل تے تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ سارے میرے کزن ہی آن گے، تقریباً پنج ست جنے آن گے، ساریاں میرے کزن ہی آن گے اور ساجد علی نال بیجدا ودا ہیگا۔ چل تے تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ ماشاءاللہ آہ کیارے سارے بیج دتے ہن گے، اودھرلی سائیڈ تے بیجے پین گے، صرف آہ والے کیارے رہندے ہن گے، او بھائی ہوری بیجدے پین گے، شام تک ایہہ بیج لیسن۔ اور ایتھے بھائی ساجد دی مکی بیج رہیا ہیگا تے باقی سارے دوسرے میرے کزن ہی بیجدیاں پین گے۔ باقی ولاگ بنا تے تہاڈے بھین بھائی نال شیئر نہیں کر سکدا ہیگا کیونکہ او اعتراض سمجھدے ہن گے۔ باقی ماشاءاللہ کافی ساری مکی بیج لینی ہے، آہ صرف کیارے رہندے ہن گے، ایہہ وی ماشاءاللہ صبح بیجن گے۔ ہن کیونکہ شام ہوئی کھڑی ہیگی، ایہہ ساری مکی نہیں بیجنی ہیگی۔ باقی آہ سارا کیارا بیج لیندے ہن، باقی دی صبح بیجن گے۔ اور ایتھے شاہین مکی بیج رہی ہیگی۔ شاہین دی ویڈیو بنا دیندا ہیگا، باقی دوسریاں دی نہیں بناندا ہیگا کیونکہ او اعتراض سمجھدے ہن گے۔ ماشاءاللہ اپنی سبزی چیک کرو، کنی پیاری اگی کھلی ہیگی، بالکل ہی تیار ہو گئی۔ مونگرے ہی ماشاءاللہ تیار ہوئے کھلے ہن گے، باقی ساریاں سبزیاں ماشاءاللہ تیار ہوئیاں کھلیاں ہن گیاں۔ ماشاءاللہ پالک چیک کرو، کنی پیاری اگی کھلی ہیگی، اور دھنے ماشاءاللہ بہت ودھیا اگے کھلے ہن گے۔ اور ماشاءاللہ مونگرے بالکل ہی تیار ہو گئے ہن، پروٹھے پکاون دے قابل ہو گئے ہن۔ اور ماشاءاللہ ایتھے تھوم ہی بڑا پیارا اگیا کھلا ہیگا، امی جان نے چوکی کر دتی ہیگی۔ باقی سواہ اور کھاد وغیرہ کیرن والی رہندی ہیگی، دو چار دناں چ او وی کیردے آں گے تے ماشاءاللہ ایہہ وی گڈیاں وڈیاں وڈیاں بناون لگ جاوے گا۔ تے اور ماشاءاللہ ایدے مالک جی والی سبزی ماشاءاللہ او وی بہت پیاری اگی کھلی ہیگی۔ وصلاں دا کان ہی ماشاءاللہ بڑا زبردست اگیا کھلا ہیگا، بالکل ہی ہرا ہرا کھلا ہیگا۔ اور ماشاءاللہ مرچاں دے پودے کافی پیارے کھلے ہن گے، بالکل ہی سارے ہی ہرے ہرے کھلے ہن گے۔ تے باقی کمرے دی چھت اجے تک تیار نہیں کیتی ہیگی، باقی اللہ تعالیٰ گنجائش دیندا تے فیر کمرے دی چھت تیار کردے آں گے۔ باقی مالک جی نے تے پھٹے وغیرہ لوا تے دے دتے ہن گے تے چھت اس نہیں پوا دتی ہیگی، اس آکھیا چھت تسی خود پوا لویا۔ ماشاءاللہ بھائی ہوراں دے گلاب دے پودے کافی پیارے اگے کھلے ہن گے، ساریاں پودیاں نے شاخاں نکال لیاں ہن گیاں اور بھائی ہوراں نے کیاریاں دی صفائیاں کر دتیاں ہن گے۔ سارا گند بوٹ پٹ تے ایتھے بنیاں دے اُتے سٹ دتا اینے گے۔ دو کیاریاں دی صفائی کیتی اینے گی، باقی دیاں دی صفائی کرن والی رہندی ہیگی۔ ماشاءاللہ بڑا پیارا گارڈن تیار ہو جانا ہیگا۔ ہجے گلاب لگنے ہن گے، ماشاءاللہ بڑا پیارا ویو آیا کرے گا۔ ماشاءاللہ سارے پودیاں نے شاخاں نکال لیاں ہن گیاں۔ باقی ماشاءاللہ بھائی ہوراں دے دھنے ہی بہت پیارے اگے کھلے ہن گے۔ اور امی جان آٹا گنھدی پئی ہیگی تے نال شاہین دھنے والی مرچاں کٹدی پئی ہیگی۔ میں اگ کچھ بلدی پئی، اُتے گانڈے جے سٹ لینی آں تے آٹا گنھ لینی آں، تہانوں روٹیاں پکا دینی آں۔ ساریاں نوں بھکھ لگی کھڑی، شاہین وی مکئی حلوائی ہے تے اوہنوں بھکھ لگی۔ ہاں جی۔ تے جنے اک وی بھین بھائی ہن نا، میری اک منت ہے، شان فیملی ولاگ دے تے سبسکرائب صرف 200 رہ گیا۔ ہاں جی، شان فیملی ولاگ ساڈے چینل دا نام ہیگا، صرف 250 سبسکرائب رہندا ہیگا۔ جلدی جلدی بھیناں بھائی منت کردی پئی آں، جلدی اسی وی کامیاب ہو جاساں، بھیناں بھائیاں دی سپورٹ نال ساڈا سبسکرائب ودھ جاسن۔ ہاں جی۔ ایہہ میں منت کردی پئی آں۔ تے میں وی تاں کدوں بھل جانی آں تے میں اوتھے نا تھڑک جانی آں تے او بھین ہاں جی، امی جان پڑھی لکھی ہوئی نہیں ہیگی، تاں دی وجہ توں امی جان نوں زیادہ بولنا نہیں آندا ہیگا۔ ایتھے ساجد علی دے مرغے چھوٹے چھوٹے آئے پھردے ہن گے، انہاں نوں بھکھ لگی ہوئی ہے۔ ہاں جی، او آٹے دی پرواہ ہے نا۔ ہاں جی، او اپنے گھر اس طرح آٹا گنھدے ہن گے تے انہاں نوں پاندے نیں تاں ہلے ہوئے ہن گے۔ ہاں جی۔ ہن آٹا تے میں گدھی کھڑی آ، تھوڑا ہی سکا ہوندا تے نال ولو کے رکھ تے انہاں نوں چلو گھت لواں۔ ہاں جی۔ ہاں، گن لیا آٹا تے مڑ سنا تے انہاں کھانا نہیں ہے چوکھا۔ ہاں جی، اور شاہین ایتھے ماشاءاللہ مرچاں ہی کٹی کھڑی ہیگی۔ اور ماشاءاللہ تے ہن صبح ہو گئی تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں صبح بخیر۔ تے اور کل کوئی تھوڑا بہتا ولاگ بنایا ہیگا نانی ہوراں گھر واپسی تے او وی تہاڈے بھین بھائی شیئر کراں گا تے اور اج دی ساری روٹین تہاڈے بھین بھائی شیئر کراں گا۔ اور امی جان صبح صبح ہی جھاڑو پھیر رہی ہیگی۔ پہلے تاں ناشتہ پکایا، ناشتہ پکا کے تے عثمان شاہین ہوراں نوں تہانوں پت کرایا تے کرا کے وی ہن نا او مکئی والے وگ گئے تے میں آکھیا میں بہوں کاری لے لینی۔ ہاں جی، محمد عثمان تے شاہین ایدے پچھے مکی بیجن چلے گئے ہن گے۔ جیہڑی اگلی لیبر نال شاہین رلی ہوئی آہی، او لیبر ہالے تائیں نہیں آئی۔ ہاں جی، کل شاہین نے کلی بیجی ہیگی تاں محمد عثمان ہی نال چلا گیا ہیگا۔ میں وی جاواں سو، لیکن مینوں بخار ہیگا، تاں دی وجہ توں میں نہیں گیا ہیگا۔ محمد عثمان دی ہن طبیعت اچھی ہیگی، تاں دی وجہ توں او پچھے مکی بیجن چلا گیا ہیگا۔ شاہین ہوراں دی جیہڑی لیبر اگلی آئی، او آ گئی تے شاہین اودے وگ جاسی تے ایدے مڑ لے گیا، میں لاون وگ جاساں، جے تیری طبیعت ٹھیک ہو گئی تے توں لاون وگ۔ ہاں جی، اسے طرح کرساں فیر۔ مڑ اس طرح نہ مڑ او لیبر وی آکھسی آوے کہ ساڈے ہاں جی، اس طرح جے نا حساب اچھی طرح نہیں ہوندا ہیگا، کیونکہ شاہین پہلے ہور لیبر نال مکی بیجدی رہی ہیگی، انہاں نال فیر حساب اچھی طرح نہیں ہونا ہیگا۔ تے اک اسی اودے شادی تے چلے گیا سی تے وچوں چار پنج شاہین نے چھٹیاں کر دتیاں ہن گیاں۔ باقی پتہ نہیں اس ویلے مکی او پچھوں بیجدے رہن کہ کوئی نہیں۔ باقی اج انہاں آکھیا بھئی شاہین نوں اساں نال لا جانا ہیگا، او لیبر آ گئی تے شاہین انہاں نال چلی جاسی تے پچھوں ایتھے امی جان اپنے کزناں دے نال بیجن وگ جاسی، ساجد علی ہوراں دے نال، نہیں تے میں چلا جاساں۔ اور ماشاءاللہ تے امی جان نے ساری صفائی وغیرہ کر لئی ہیگی تے اور ہن امی جان چوگ پا رہی ہیگی مرغی نوں۔ ہاں جی، انہاں نوں بہت زیادہ بھکھ لگی کھڑی آہی، مگر مگر چیکدے ودے آن بچے، تے میں آکھیا انہاں نوں نا میں تھوڑی جہی چوگ پا لینی۔ ہاں جی۔ تے ایہہ میں آکھیا کاں وی لا جاندے نیں، تاں تھوڑا جیہا خیال وی کر لینے آں۔ اگے وی کاں ہک چا کے لا کے وگ گیا تے میں ہاں جی، بالکل چھوٹے چھوٹے ہن گے، تقریباً جناں 10-15 دناں بعد فیر انہاں نوں کاں نہیں چکدا ہیگا۔ ہاں جی۔ تاں ہک امی جان وڈا چوچا نہیں گے، ہور کسے مرغی دا رل جاندے نیں، ساجد دی ککڑی دے وی ہے نا وچ چھوٹے چھوٹے بچے نیں، تے جیہڑا گنی ہوراں دے نیں، انہاں دے چھوٹے چھوٹے وی بچے نیں، او سارے وچ رل ہاں جی، ایہہ محمد عثمان دی مرغی ہیگی، عامر رضا ہوراں کول لیاندی آس تے اور گنی ہوراں دی او سی بچے دتے ہون گے، اوندے تقریباً چار پنج بندے ہن گے۔ ہاں جی، او وی رل مل جاندے، سارے گھراں دی مڑ ہاتاں تے اکو وی ہے نا، تے وچ رل جاندے، جتھے چوگ کھاندے پئے، اودوں وی بھائی تے آ ہاں جی۔ تے انہاں نوں تاں ہن میں گھددی پئی آں، ایہہ آ ہک اگے پانی دے وچ وی اوتھے کھڈے دے وچ بڈ گیا۔ ہاں جی، امی جان کھڈے والا پانی سارا باہر نکال، کیونکہ وے جیہڑا ڈب جاندے ہن گے۔ سارا باہر کڈھ تے سٹ لئیے، تھوڑے جیہے بھانڈے رہ گئے دھوون والے نیں، او وی دھو لئیے۔ تے گنی دی ککڑی ہن آ ویکھ لیا ہے، او وی باہروں آندی۔ ہاں جی، ایہہ تے تھوڑی چوگ اوندے واسطے امی جان رکھ لاں جی۔ ایہہ اینی اک انہاں نوں پا دیا۔ ہاں جی، او دوسرے بچے نوں ماردی ہیگی، کیہڑا گنی ہوراں دا ہیگا۔ تے آ اتنی چوگ رکھ لینے آں، ایہہ گنی دی ککڑی نکال لینے آں۔ آ گنی وی آ گیا، گنی گیا ہویا اج باہر۔ اچھا، گنی اج آدی مرغی لایا۔ او لایا انہاں گتی آٹا۔ لایا آدی مرغی۔ بندہ چوگ چ لایا ہے۔ آلو آ تیندے ابو دے پئے ہن گے، اوتھے مل لیندے ہن گے۔ ہاں۔ دکان تے مل لیندے ہن گے۔ مرغی نہیں پاؤں۔ نہیں آندا مینوں بھن تے دے، بھن دے۔ جا اتھوں آدے ابو لوں ہور چا لیا۔ جا، آ اتھوں آلو چا لیا۔ چا لے، چا لے۔ گیا امی جان چکن جاندا پیا۔ آ مرغی آ گئی گنی دی۔ اور چا لے، چا لے۔ اینوں ایتھے گھد دے اس نوں۔ ہاں جی، ایتھے چوگ کھا لئی سی۔ جو اوہدے اک دوئے دے بچیاں نوں مار لیندی۔ ہاں جی۔ گنی آلو چکن گیا اے۔ بھجا لیا، بھجا لیا۔ آلوواں دا تے گنی ڈھیر لائی بیٹھا ہیگا۔ لا چل، لا چل۔ ایتھے ماشاءاللہ کافی سارے آلو پئے نے گے، مکس ہی ہن گے، لال اور سفید۔ اور امی جان ناشتے والے برتن دھو رہی ہیگی۔ ہاں جی، میں آکھیا ہن دھو کے رکھ لینی آں ناشتے والے برتن، تے موڑا پانی جیہڑا تھلے والا، ایہہ سارا کڈھ باہر سٹ لیساں۔ ہاں جی۔ ایہہ تاں بہت مینوں مصیبت بنی ہوئی اے جیہڑی آ پانی۔ ہاں جی، کافی ساریاں دا وخت بن جاندا ہیگا۔ چھوٹی جیہی ایتھے کوئی کھلی جیہی بن جاندی، باہر پانی نکاسی وی نہیں ہے، تے کوئی چھوٹی جیہی بن جاندی، تے ایتھے کوئی واش روم ہی بنا لیا، تے کوئی پانی کڈھن دا وی حالات بن جاندے آ۔ ہاں جی، نہیں تے بندہ باہر پیپ نکال لوے، اوتھے واہیاں والے زمیناں والے نہیں باہر کڈھن دیندے نے پانی۔ ایتھے نال ایتھے امی جان اپنی گلی وچ کھوہی چھوٹی جیہی بن جاسی تے پانی دی نکاسی اودھر چلی جاسی تے ایتھے واش روم ہی بنا لیندے آں گے۔ ہاں جی، او باہر پت پیراں دیاں زمیناں توں اگلے نہیں کڈھن دیندے، انہاں دے بھاڑے پٹھے بوہے تے وڈھے ہوئے ہوندے نے، او آہندے ساتھوں پٹھے بھاڑے نہیں وڈھیندے۔ ہاں جی۔ پانی دینا۔ تے بھائیاں بھیناں دے نا منت وی کریندی پئی آں، ساڈے صرف 200 سبسکرائب رہ گیا۔ شاہان فیملی چینل دا ناں ہے ساڈا۔ تے جیہڑے میرے بھیناں بھائی ویہندے، ساڈی پوری ویڈیو وی ویکھی کرن، سبسکرائب وی کیتا کرن۔ ہاں جی، ساریاں ویڈیو دیکھیاں کرن۔ امی جان، ویڈیو ماشاءاللہ بہت اچھیاں آپاں بناندے آں گے تے لیکن اتنے زیادہ ویوز نہیں آندے ہن گے۔ بیٹھے رہ جاندے آں، آدھی محنت توں بیٹھے رہ جاندے آں، صرف ویڈیو بناون دے مگر بیٹھے رہ جاندے آں، نہیں تے تھوڑا آدھی ہاں جی، 5-10 منٹ جن اپنے ٹائم وچ سانوں ہی دینا، 5-10 منٹ دے دتے تے ساڈی ویڈیو ساریاں دیکھیاں کرو۔ ہاں جی، بھیناں بھائیاں نوں بالکل میں تے بہت بہت شکریہ، ساڈیاں ویکھن تے بھیناں بھراواں دیاں دعاواں منگنیاں صبح اٹھی ہوئی۔ جنہاں تے اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دیوے، جنہاں تے سکون نہیں، رب سوہنا انہاں نوں سکون دیوے۔ ہاں جی، سکون تاں امی جان ساریاں نالوں وڈی چیز ہیگا۔ دولت آپاں کنی کما لویے، لیکن سکون نہ ہووے تاں اوندا کوئی فائدہ نہیں اس دولت دا۔ بھیناں بھائیاں دی دعا منگنی ہے تے بھیناں بھائی وی میرے جوگی وی دعا منگن، میری منت نے ساڈے سبسکرائب ہی ہو جاون۔ ہاں جی، جلدی ساڈا چینل کامیاب ہو جاوے اور ساڈے حالات چینج ہو جاون۔ حالات ہی ول ہو جاسن، بھیناں بھائیاں دی سپورٹ نال ساڈے حالات ول ہونے۔ ہاں جی۔ دل تاں ہر کسے دا آہندا وی ہے بھئی اسی چنگا وی کھاویے، پر ہووے تاں کھاویے۔ بالکل امی جان۔ رب دا شکر ہے، بڑا رب دا شکر ہے۔ ہاں جی۔ بہت بہت شکر ہے، رب دی ذات پاک ہر اک نوں آپدے گھروں دیوے۔ بالکل۔ اور امی جان ہن کھڈے والا پانی باہر نکالدی پئی ہے۔ ہاں جی، میں بھانڈے دھو کے رکھ لئے تے ہن میں پانی کڈھ باہر سٹ لینی ہاں۔ پانی وی بڑا کافی سارا۔ امی جان نے سارا ہی کھڈے والا پانی نکال لیا ہیگا۔ ہاں جی، ایہہ پت ہا ہی سارا پانی، سارا کھڈا بھریا پیا اے تاں۔ ہاں جی۔ اوہ تاں تھوڑا جیہا رہ گیا۔ ہاں۔ اور رات نوں کافی ساری بارش آ گئی۔ اگر ہور دو چار بارشاں آ گئے تاں اپنا نیا کمرہ بالکل ہی گر جانا ہیگا، کیونکہ کچی مٹی ہیگی تے ساری تھلے گری جاندی ہیگی۔ اک نا ایہہ سکی مٹی دے بنے ہوئے نا پھٹے لگے ہوئے۔ ہاں جی۔ تھوڑی جیہی سنی لا کے لیندے نا پھٹے، ہاں جی، اوہ مڑ وی تھوڑا جیہا مضبوط ہو جاوے۔ ہاں جی۔ اوہ کیویں بارش اُتے پوندی ہیگی تے ساری تھلے لڑھی جاندی ہیگی۔ ریتلی جیہی مٹی آئی تے اوہ جتھوں پوندی اے، اوتھوں ہی ہیٹھاں آ پوندی۔ تے اللہ سوہنا پت گنجائش دیندا تے ہمت مار کے آپاں نے اس نوں لمب چھڈی۔ ہاں جی، مالک جی تے بڑی مہربانی ہیگی، اس پھٹے وغیرہ تے لوا دتے ہن گے، لیکن چھت نہیں پوا دتی، تے چھت آپاں خود ہی پانی ہیگی۔ اس ایہہ گل کیتی ہے بھئی جیہڑی چھت ہے نا، اوہ تسی آپ پا لویا۔ ہاں جی۔ اتنی اوہدی مہربانی، اس آکھیا تسی اس 5 مرلے، 10 مرلے، جتنے کو ساہن تہاڈا نا گزارا ہوندا، ہاں جی، اُنے کو ساہن تسی آپدا گزارا کر لو، تے چھت تساں آپ پاونی ہے، تے کمرہ تہانوں میں تیار کر تے لمبنا وی تساں آپ۔ ہاں جی، اوہ تے کہندا تہاڈی گنجائش بندی تے تسی ایتھے جے نا پکی جگہ پا لو، تے کچا تاں مکان مالک جی نے پوا دتا ہے، تے باقی اللہ تعالیٰ گنجائش دیندا تے ایتھے اپنی پکی جگہ ہی پاواں گے۔ اور نال نال دوسرے مالک جی نوں ایہدی زمین the payment ہی کردے رہواں گے۔ ہاں جی، جیویں جیویں پت بندا۔ بندے گے، اوویں اوویں آپاں نا بھیناں بھائیاں دے نا شیئر سپورٹ دے نال آپاں امی جان انہاں بھیناں بھائیاں دی سپورٹ دے نال ہی اساں پیسے بھرنے نے اس زمین دے، اور اتھے جگہ ہی اپنی نویں تیار کرنی ہیگی، کیونکہ اگلی جگہ جیہڑا بہت زیادہ تنگ ہے، صرف اکے بھائی عمران نوں ہی کافی ہیگی۔ تے باقی بھائی عمران نوں انہاں علیحدہ کرنا پونا ہیگا امی جان۔ ہاں جی، او ساری زمین اوہنوں دینی ہے۔ ہاں جی۔ او تے دوویں ہی انہاں بننے ہک ہی دے ہوندے نا۔ ہاں جی۔ اگاں ہن جدے آپاں سیما دتی ہوئی ہے نا گنی سنی ہوراں۔ ہاں جی۔ انہاں دا وی پتر، انہاں ہک بیٹھک دتی ہوئی ہے تے ہک کمرہ دتا ہویا سیما نوں بیٹھک وچ انہاں دی۔ ہاں جی، اجے تک بھائی سدی نوں ہی انہاں نہیں علیحدہ کیتا ہیگا اوہدے والدین نے، تے بھائی عمران نوں ایسا علیحدہ نہیں کیتا ہیگا۔ کس ٹائم علیحدہ کیتا انہاں بھائی سدی نوں علیحدہ کرنا تے آپاں بھائی عمران نوں کرنا۔ جتنی کمرے اوہنوں بھائی سدی نوں دینے نے، انہاں تے اتنے آپاں بھائی عمران نوں دینے پونے ہینگے۔ حالے تے اتنی گنجائش نہیں ہے، آپاں کول پہنچ نہیں ہے آپاں نوں عمران وکھرے کرن دی۔ ہاں جی۔ تے شاباش ہے تاں میری دی نونہہ نوں۔ ہاں جی۔ جے میرے نال سانجھی لگی آئی تے اوہدی مہربانی ہے، تے نہ سانجھی لگی آئی تے مڑ پتر آپاں ایتھے دی کوشش کریے جتنی ہک وی ہو جائے۔ ہاں جی، باقی مالک جی نوں سارے ساڈے گھر دا پتہ ہیگا، تاں دی وجہ توں سانوں آکھیا ایتھے تسی 10 مرلیاں چ اپنی جگہ تیار کر لو، تاں کمرہ مالک جی نے تیار کروا تے دتا ہیگا۔ بہت مہربانی ہے مالک جی۔ تسی اوویں اوویں میرے کول مینوں پیسے دیندے جی۔ ہاں جی۔ چلو تہانوں میں ٹھیکہ تے نال تہاڈے کرا چھڈاں۔ ہاں جی۔ اساں امید تاں اللہ دے نال وی ہے تے اللہ نال امید ہے تے اس منا مالک نال وی بڑی امید ہے، او وی بڑا ٹھیک بندہ ہے۔ اللہ دی ذات زندگی کرو تے رب دی ذات پاک گھنا کچھ دے اس۔ اس تے وی ایمان یقین اتنا ہے کہ جی پیسہ آپاں دا خرچہ کرے تے بغیر ایویں خرچہ نہیں کرے۔ ہاں جی۔ دیسی بالکل نہ جیہڑی او زبان کیتی چا، جدوں آپاں کول پیسے جیویں جیویں مل گئے آپاں اوہنوں دے چھڈے۔ ہاں جی۔ اک واری تاں پت جیہڑا آئے انہاں آپاں نوں پلاٹ دتا، اس دی آپاں تیار کریے، کوئی آدا نہ ایندے وچ آدا جیہڑا کوئی تھوڑا بہت۔ ہاں جی، تے چھت وغیرہ پاونی تو اس تے کافی سارا خرچہ ہو جانا ہیگا امی جان۔ بڑی وی پریشان وی ہوئی کھڑی آں، مجبوری ہے، اتوں بارش ہے، ایویں کر لے، اے ڈگ پوندا تاں آپاں کول تاں بندا وی نہیں۔ ہاں جی۔ شاباش اے اوہنوں، اس جیہڑے بنا کے دتا ہے، ہن انہاں دی آپاں لمبائی شروع کریے، کہ دو بوں شوں ڈوڈھ پچھ تے ہاں جی۔ آپاں انہاں نوں لمبیے۔ تے چھت دی گنجائش بنے تے لمبن نال وی چھت دی بن جاوے نا۔ ہاں جی۔ تاں او تاں بہت زیادہ تے او ہے جی، چلو۔ ہاں جی، زمین والا تے ایڈا مسئلہ ہن نہیں بندا پیا ہیگا، ہن صرف جنہاں جگہ پاون والا مسئلہ ہیگا۔ ایتھے 10 کو مرلیاں جگہ جا اسی تیار کردے آں گے نویں۔ مالک جی آکھیا، تسی جے انہاں پیسے بھاویں 5 سالاں نال بنے، کنے سالاں چ بنے نے، تسی دے دیویا ہے۔ اس انہیں پیسیاں دی کائنی اوہنوں پریشانی ہیگی۔ ہاں جی۔ اک محنت ہے نا، آپاں کول بویو نہیں لیندا، ہاں جی۔ کھوندا آپاں کول نہیں ہے۔ ہاں جی۔ چلو کھو وی لیا سو تے جیہڑا اتے اپنا سامان ہویا، او تے اس کوئی نہیں نہ لیا۔ ہاں جی۔ تے اللہ دی ذات پاک مہربانی کرسی تے رب سوہنا اوہنوں سکھ سکون دیسی تے اللہ اوہنوں گھنا ہاں جی، 5-10 مرلیاں چ اتھے آپاں اک مکان پا لیندے آں تے کوئی 5-10 مرلے ہور کدوں لا لیساں۔ اللہ تعالیٰ انشاءاللہ آپاں نوں جیہڑا دیوے گا زمین اگے ہی۔ تے اک اتھے گھر جیہڑا اک بھائی دا بن جاسی تے اک بھائی عمران دا اودے بن گیا تے اک دا اگے کدے بنا لیساں۔ بھیناں بھائیاں دی سپورٹ نال ہی پتر بننا ہے نا۔ ہاں جی۔ جنے کو بھائی بھیناں ویہندے پئے نا میرے چینل نوں، شان فیملی چینل دا ناں ہے۔ ہاں جی۔ تے اس نوں سپورٹ ہی کیتا کرے، لائک he کیتا کرے۔ صرف ہن 300 کہ 200 سبسکرائبر رہ گیا۔ ہاں جی۔ او وی پورا کیتا کرن، جلدی جلدی اسی کامیاب ہوساں۔ بہت بہت بھیناں بھائیاں دا شکریہ، بہت بہت شکریہ۔ اور تمام بھین بھائیو، اج دا ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے ضرور دسیا۔ اور شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل سبسکرائب کر لون۔ اور اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ۔